یہ ذکر آیا کہ اے اولاد کو اللہ کریم نے حکم دیا کہ اپنی ماں اپنے باپ کے سامنے اف بھی نہ کرنا، یعنی بلند آواز سے بولنا بھی نہیں ہے۔ یہ تیری اور میری ماں، ان کے لیے حکم ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ لوگوں اپنے والدین لا احسان کرو۔ جدوں بڑھاپے دے اندر چلے جان، جدوں بڑھے ہو جان، انہاں نوں اوف بھی نہ کرو، انہاں نوں چھڑکو بھی نہ، انہاں نال زبان درازی بھی نہ کرو۔ اے تیری اور میری ماں، تیرے اور میرے ماں باپ واسطے حکم اللہ دا قرآن دے اندر نازل ہویا۔ اگر کفر دے اندر پھر بھی ادب کرو، لیکن یہ گل ضرور آئی ہے کہ شرک والے پاسے، بتاں دی پوجا والے پاسے ماں پیو بلاوے، کفر دے اندر بھی پھر ہوتے نہیں جانا۔ باقی اگر کفر دے اندر نہ تو پھر بھی انہاں دا ادب احترام ضرور کرنا ہے۔ تو برادران اسلام، تیری اور میری ماں، اللہ فرما رہا ہے قرآن دے اندر کہ انہاں ماں جنہیں تیرے اتے بچپن دے اندر رحم کیتا ہے، چھوٹا جہاں ہے، دن ساری رات گود دے اندر رکھنا، اگر تین بیماری لاحق ہو جاوے تو 10 بھی نہیں سکتا، تین بولنا نہیں آتا، تین 10ویں دا ڈھنگ نہیں آتا، بس روندہ ہی روندہ ہے۔ او وقت یاد کر کے جدوں تو چھوٹا سیا سائیں، آج اے بوٹے ہو گئے، آج جویں انہاں تیرا بچپن چو خیال کیتا ہے، آج بڑھاپے دے اندر تو انہاں دا خیال کر، آج انہاں دا دھیان تو رکھ، آج انہاں دی خدمت تو کر۔ تیری خدمت انہاں کیتی، تو میرا صلہ کی دے، آج انہاں دی خدمت تو کر۔ خدمت کرے گا تو رب تیرا تین اے دا انعام جنت دے سیدھا۔ اگر ماں پیو راضی کر لے ہوئی تو جنت تیرے نہ ہوئے گی، اگر ماں باپ نو راضی کر لے ہوئی تو پھر خدا بھی راضی، مصطفیٰ بھی راضی۔ اگر ماں باپ ناراض ہو گیا پھر خدا بھی ناراض، مصطفیٰ بھی ناراض۔ تیری نماز، روزے، زکاتاں، حج، صدقہ خیرات تیرے منہ تے دتا جاتی، مار دتا جاوے گا۔ رب نو تیریاں انہاں عملاں دی لوڑ کوئی نہیں، لیکن اے گل تیری اور میری ماں دی ہے، اے تیرے اور میرے باپ دی ہے، انہاں دا دل دکھانا نہیں۔ ایک تیری اور میری ماں، انہاں دی عزت دا خیال میرے اللہ نے اتنا رکھیا۔ ایک او ماما نے جیڑیاں نہ تیریاں نہ میریاں، بلکہ کائنات دیاں لوگاں دیاں ماما، او ازواج رسول، او آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں، جنہوں قرآن نے امہات المؤمنین دا اعلان کر کے فرمایا کہ انہاں نبی دی اولاد دیاں ماما نہیں، بلکہ کائنات دے ہر انسان دیاں ماما نے۔ اگر تیری میری ماں دی عزت دا خیال اللہ نے اتنا رکھے ہے، پھر مصطفیٰ دیاں جڑیاں بیویاں اور ساری دنیا دے لوگاں مومنہ دیاں ماما، انہاں دی عزت دا، عظمت دا کی عالم ہوئے دا خود اندازہ دا۔ اگر تیری میری ماں دا اولاد دل دکھاوے جنت نہیں جا سکتی، جیڑی بےہودہ لاپرواہ مصطفیٰ دیاں بیویاں بکواس کرے، تبرے بولے، انہاں دے بارے غلط نظریہ رکھے، کس منہ نال جنت سے جا سکتی ہے؟ وہ جنت دا سوچے بھی نہیں، وہ جنت دی خوشبو بھی نہیں سونگ سکے دی۔ اگر تیری میری ماں دی عزت لازم ہے تو مصطفیٰ دیاں بیویاں دی عزت لازمی ہے، انہاں دی عزت عظمت پہلے ہے۔ تیری اور میری ماں گناہ بھی کرتی ہے، تیری میری ماں کدی نیکی کر لی، کدی گناہ کر لیا، کدی سچ بول لیا، کدی جھوٹ بول لیا،
تیری میری ماں کدی غیبت کر دیئے، کدی چوری بھی کر لی، یعنی غلطیاں ہو جاندیاں، لیکن او ماما جیڑیاں کائنات دیاں انساناں دیاں ماما جنہاں دے پاک دامنی دا ہونے دا اعلان اللہ نے قرآن کے اندر کر کے دسیا، انہاں دے بارے برا نظریہ، برا خیال، بری سوچ رکھنا، پھر اپنے آپ کو جنتی تسلیم کرنا ایک غلط خیال ہے، اس خیال جو نکلنا پڑے گا۔ تو برادران اسلام، ایک تیری میری ماں اے دی خدمت کریے۔ رسول خدا نے فرمایا کہ بھاڑی ماں دیاں قدمہ دے تھلے جنتے، جیڑیاں او عورتاں نے جیڑیاں جنت دیاں سردار عورتاں، جیڑیاں دنیا دے اندر بھی سردار نے اور حشر دیاڑے بھی حالیاں عورتاں دے سرداری انہاں دی ہوئے دی، جنہاں نو ازواج رسول ہونے دا شرف حاصل ہے، جیڑیاں میرے آقا کریم علیہ السلام دیاں بیویاں نے، انہاں دی عزت عظمت دا بھی خیال کیتا کر، انہاں دی ادب دا بھی حیا کیتا کر،